اللہ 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 حضرت ابراہیم علیہ السلام اپنی والدہ محترمہ نو جا کے پوچھ دینے نی امی جان میرا رب کانے مینوں پالن والا کانے تے حضرت ابراہیم دی والدہ کہندی ہے میں تیرا رب واں میں تینوں پالن والیاں اللہ اللہ حضرت ابراہیم نے نالی دوجا سوال کر دیتا کائنات دے رہنا لیو اللہ دے پیغمبران دا بچپن بھی شرک تو پاک ہوندا ہے سبحان اللہ حضرت ابراہیم نے دوجا سوال کر دیتا نی امی جان میرا رب تے تسی ہو تے تہاڈا رب کون ہے اللہ اللہ اے امی جان کہن لگی میرا رب تہاڈا ابو آزر ہے حضرت ابراہیم نے فوراً تیسرا سوال کر دیتا نی میری امی جان اگر تہاڈا رب آزر ہے تے پھر آزر دا رب کون ہے اے کہن لگی آزر دا رب وقت دا بادشاہ نمرود حضرت ابراہیم علیہ السلام اے معصوم جی عمرے اس عمر ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوستو عزیز بھائیو، سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ میرے پیارے بھائیو، اللہ پاک نے قرآن پاک دے اندر اپنے نبیان دے تذکرے کیتے نے، اپنے انبیاء دے واقعات بیان کیتے نے، تاکہ اسی اللہ دے پیغمبران دیاں گلاں سن کے اپنی اصلاح کر سکیے، اپنی زندگی دے اندر توحید والا رنگ لے آ سکیے، اور اللہ دے رنگ دے اندر اسی رنگے جائیے۔ تو ایسے سلسلے اندر اللہ پاک نے اپنے قرآن پاک اندر جتھے دوسرے نبیان دے تذکرے کیتے نے، اتھے اللہ پاک نے اپنے پیارے نبی پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ بھی فرمایا ہے۔ سبحان اللہ، کوئی ایک مرتبہ نہیں، دو مرتبہ نہیں، تین مرتبہ نہیں، چار پانچ مرتبہ نہیں، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر پورے 69 مرتبہ
اپنے ابراہیم خلیل دا تذکرہ فرمایا ہے۔ سبحان اللہ، کتنی پیاری بات ہے، کتنی خوبصورت بات ہے، اتنی کثیر تعداد دے نال اللہ پاک نے تذکرہ فرمایا ہے حضرت ابراہیم علیہ السلام دا۔ تو جس وقت اسی قرآن پاک پڑھ دیں تو قرآن پاک دے اندر اللہ پاک نے آپ دا نام ابراہیم ذکر فرمایا ہے، جبکہ تورات، انجیل، بائبل جدوں اونا کتاباں دا مطالعہ کیتا جائے تو بائبل دے اندر نام لکھا ہے ابرام، پہلا نام ہے ابرام۔ پھر اللہ پاک نے جدوں حضرت ابراہیم علیہ السلام دے نال وعدہ فرمایا کثیر اولاد دا کہ اے میرے سونے خلیل میں تینوں کثیر اولاد والا بناواں گا، تے پھر اللہ پاک دے حکم نال ہاں جی حضرت ابراہیم علیہ السلام دا نام بائبل اندر ابراہام لکھیا گیا۔ ہاں جی تے قرآن پاک اندر میں عرض کر چکیا ابراہیم ہے۔ اچھا معنی کی ہے؟ معنی یہ ہے ابراہام یا ابراہیم، انہاں دونوں ناماں دا معنی ایک تے اے بندا ہے کہ کثیر اولاد والا باپ، کثیر بچیاں بیٹیاں والا، کثیر اولاد والا والد، اور دوسرا معنی یہ بندا ہے کہ نرم دل تے شفقتاں کرن والا والد۔ ہاں جی اللہ واللہ، حضرت ابراہیم علیہ السلام دے والد دا تذکرہ قرآن وچ آیا ہے آزر دے نام تے، حضرت ابراہیم دے والد دا نام آزر نقل کیتا گیا ہے، اور بائبل دے اندر تاریخ ہاں جی ادھے اندر مناسبت اے علماء کرام نے رکھی ہے کہ اصل نام حضرت ابراہیم دے والد دا تاریخ سی، لیکن آزر نام تاں پہ گیا کہ حضرت ابراہیم دا والد کیونکہ بہت بت پرست سی، انتہائی شرک کرنے والا سی، ہاں جی تے ایک بت جدی بہت زیادہ پوجا کردہ سی، اس بت دا نام سی آزر۔ اس بت نال زیادہ محبت کرن دی وجہ تو، او دی زیادہ پوجا کرن دی وجہ تو حضرت ابراہیم دے والد دا نام ہی آزر پہ گیا۔ ٹھیک ہے جی، یہ بات بھی سمجھ اندر آ گئی۔ ہن ذرا توجہ کیجئے، حضرت ابراہیم علیہ السلام دا خاندان کیسا سی؟ ہاں جی نمرود دے دور اندر حضرت ابراہیم علیہ السلام دا خاندان بڑا طاقتور، بڑا قوت والا سی، اور آپ دے والد آزر نو نمرود دے نال بڑی ایک خاص قربت حاصل سی، اور نمرود جدوں کسے دوسرے ملک دورہ کرن جاندہ نا تے 7 بندیاں نو پیچھے اپنی بادشاہت، اپنی حکومت، اپنی سلطنت دے ذمہ دار ٹھہرا کے جاندہ 7 بندے، انہاں وچوں ایک حضرت ابراہیم دا والد آزر بھی ہوندا سی۔ اس قدر ہاں جی شان و شوکت سی، اس قدر جاہو جلال دا مالک خاندان سی حضرت ابراہیم علیہ السلام دا۔ ان توجہ کرو ذرا، جس سال حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے نا، نجومیہ نے نمرود نو خبر دیتی کہ اس سال ایک ایسا بچہ پیدا ہوئے گا جڑا تیری حکومت نو ہلا کے رکھ دے گا، جڑا تیری حکومت دے خاتمے دا سبب بنے گا، جڑا تیرے نال ٹکر لے لوے گا، ایسا بچہ پیدا ہونا اس سال جدے کولو تینوں بہت زیادہ خطرات نے، لہذا کچھ کر لو۔ نمرود نے پھر ڈیوٹیاں لا دیتیاں، بندے متعین کر دیتے، ظلم دی انتہا کر دیتی، کہنے لگا پورے ملک وچ پھیل جاؤ
جس گھر لڑکا پیدا ہووے بچہ پیدا ہووے انہوں پیدا ہوندیاں نال ہی قتل کر دیتا جائے او دی گردن اڑا دیتی جائے اللہ واللہ اتنا ظلم کیتا نمرود نے بچیاں دے اتے قوم دے بیٹیاں دے اتے اتنا ظلم کیتا لیکن واللہ غالب علی امرہ ولیکن اکثر الناس لا یعلمون اللہ جو چاند ہے کر کے دکھاند ہے دنیا دی کوئی طاقت اللہ دے فیصلیاں نو روک سکدی اللہ نے اپنے قرآن پاک اندر لکھے میرے دوستو میرے پیارے بھائیو رب سونے نے فیصلہ فرمایا حضرت ابراہیم علیہ السلام نو دنیا تے بھیجیا آپ پیدا ہو گئے اور آپ دی پرورش بھی ہو گئی تے اس ظالم بدبخت نمرود نو پتہ بھی نہیں چلیا انہوں کہندے نے عرشاں والا رب انہوں کہندے نے اللہ انہوں کہندے نے ساریاں تدبیران دا مالک انہوں کہندے نے واللہ غالب علی امرہ میرے پیارے بھائیو توجہ کیجئے حضرت ابراہیم علیہ السلام نے جدوں آنکھ کھولی تے حالات کیسے سن جدوں تھوڑا جا ہوش سنبھالیا ٹرن پھرن دے قابل ہوئے تے حضرت ابراہیم کی ویکھ دے نے حضرت ابراہیم ویکھ دے نے لوگاں نے مختلف رب بنائے ہوئے نے چیزاں دے مختلف چیزاں دے نال اپنے اپنے خدا بنائے ہوئے نے کسے نے لکڑی دا بت بنایا ہے کسے نے پتھر دا اپنا رب بنایا ہے کسے نے مٹی دا اپنا خدا بنایا ہے اور پھر اونا نو مختلف طاقتاں سپرد کیتیاں ہوئیاں نے کہندے نے جی اے جڑا بوتے نا اے اولاد دین دے اے جڑا بوتے نا اے بیٹے دین دے اے جڑی مورتی ہے نا اے رزق دین دیئے اے جڑا بوتے اے زندگی دین والے اے جڑا بوتے اے موت دین والے اے جڑا بوتے اے رزق دین والے حالانکہ کرن کران والے کوئی بھی نہیں سب کچھ کرن والا کون ہے میرا اللہ ہی سب کچھ کرن والا ہے اللہ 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 توجہ کیجئے غور کیجئے حضرت ابراہیم دیکھ رہے نے معصوم دی عمر ہے بچپنا ہے میں قربان جاواں حضرت ابراہیم دیکھ رہے نے کوئی تاریاں دی پوجا کر رہا ہے کوئی چند دی پوجا کر رہا ہے کوئی سورج دی پوجا کر رہا ہے تے ایک دن نا علی 7 سال عمر ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام دی تے اپنی والدہ محترمہ دے کول چلے گئے تے جا کے اپنی والدہ نو ایک سوال کر دیتا توجہ کرے آجے ذرا اللہ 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 حضرت ابراہیم علیہ السلام اپنی والدہ محترمہ نو جا کے پوچھ دینے نی امی جان میرا رب کونے مینوں پالن والا کونے تے حضرت ابراہیم دی والدہ کہندی ہے میں تیرا رب واں میں تینوں پالن والیاں اللہ واللہ اللہ حضرت ابراہیم نے نالی دوجا سوال کر دیتا کائنات دے رہن والیو اللہ دے پیغمبراں دا بچپن بھی شرک تو پاک ہوندا ہے سبحان اللہ حضرت ابراہیم نے دوجا سوال کر دیتا نی امی جان میرا رب تے تسی ہو تے تہاڈا رب کون ہے اللہ اللہ اے امی جان کہن لگی میرا رب تہاڈا ابو آزر ہے حضرت ابراہیم نے فوراً تیسرا سوال کر دیتا نی میری امی جان اگر تہاڈا رب آزر ہے تے پھر آزر دا رب کانے اے کہن لگی آزر دا رب وقت دا بادشاہ نمرود حضرت ابراہیم علیہ السلام اے معصوم جی عمرے اس عمر دے اندر آج کل ویکھنے بچیاں نو شوق ہوندا ہے کارٹون ویکھن دا بچیاں نو شوق ہوندا ہے گیماں کھیلن دا بچیاں نو شوق ہوندا ہے مختلف ہور مصروفیتاں دا میں
قربان جاواں جڑے رب والے ہوندے نے انہاں نو بچپن اندر ہی اللہ دی معرفت دا شوق ہوندا ہے اللہ دی پہچان دا شوق ہوندا ہے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نی میری امی جان میرے رب تسی جے تہاڈے رب میرے ابو آزر نے میرے ابو دا رب نمرود وقت دا بادشاہ تے نمرود دا پھر بادشاہ کون ہے اللہ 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 حضرت ابراہیم دی امی نے فوراً ڈانٹ کے چپ کرا دیتا نانا ایہو جیاں گلاں نہیں کری دیاں جی جہو جے حالات سن جہو جا انہاں نے سنیا جس طرح دا انہاں دا عقیدہ کیونکہ سارے نمرود نو اپنا رب من دے سن نا اللہ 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 کہن لگی ایہو جیاں گلاں نہیں کری دیاں ہوندیاں حضرت ابراہیم کہندے نے نہیں اماں جان میں تے پوچھ کے رواں گا انہاں حضرت ابراہیم دی امی کہن لگی اچھا تیرا ابو آئے گا میں پھر انہوں دساں گی آ فرماندے نے کوئی ڈر نہیں ہو آ جان میں انہاں کولوں بھی پوچھ لواں گا حضرت ابراہیم دے ابو آئے نے امی جان نے شکایت لائیے اللہ اللہ ابراہیم دے ابو ویکھے نا ابراہیم کہو جیاں گلاں پیا کردا ہے ابراہیم دا والد پوچھدا ہے ابراہیم ایہو جیاں گلاں کیتیاں نہیں اے سوال کیتے نہیں اے گلاں پوچھیاں نہیں جی ابو جی میں پوچھیا بالکل میں حق رکھنا وا مینوں دسو کہ نمرود اگر ساڈا رب ہے تے پھر نمرود دا رب کون ہے اللہ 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 جہالت ویکھو اور اللہ دیاں مرضیاں ویکھو اللہ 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 ہدایت دین تے آوے تے کالے رنگ دے بلال نو ہدایت دے دے تے جے اللہ ہدایت نہ دین تے آوے تے گود دے اندر نبی پرورش پائیے تے باپ ہدایت تو محروم ہے باپ نے انج کر کے ہاتھ اٹھایا میرے سونے ابراہیم دے چہرے تے تھپڑ مار دیتا آندا خبردار اج تو بعد ایسا گستاخی والا سوال نہ کریں اللہ اللہ میرے سونے ابراہیم دا بچپن میں بولو پاکے میرے سونے ابراہیم دا بچپن شرک تو میں پاکے میرے سونے ابراہیم دا بچپن ہر قسم دے عیب تو میں پاکے میرے سونے ابراہیم دا بچپن آج بچے تے کی آج جوان تے کی بچے بھی غلط کاریاں تو محفوظ کوئی نہیں دعا کرو اللہ ساڑے بچیاں نو بھی محفوظ کرے اللہ ساڑے جواناں نو بھی محفوظ کرے اللہ سانو ساریاں نو محفوظ فرمائے اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو جس ویلے حضرت ابراہیم علیہ السلام نے انج جوانی دی سیڑھی تے قدم رکھے آئے آسمانہ والے اللہ نے آسمانہ تو نبوتاں دا پیغام بھیج دیتا ہے حضرت ابراہیم دے سر تے نبوت دا تاج پہنا چھڑیا ہے اللہ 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 میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دے کل نبوت آ گئی رسالت آ گئی حضرت ابراہیم علیہ السلام سوچ دینے اور میں دعوت دا آغاز کتھو کراں اوے کائنات دے رہنا لے ہو جان دے ہو نا سب تو مشکل کام اپنے گھر والیاں نو سمجھانا ہوندے سب تو مشکل کام اپنے ابو نو سمجھانا ہوندے سب تو مشکل کام تبلیغ دا آغاز اپنے گھروں کرنا ہوندے لیکن قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام تو آ فرماندے نے اللہ سونے میرا دل کر دے میں سب تو پہلے اپنی توحید دی اپنی دعوت دا آغاز میں اپنے باپ تو شروع کراں اللہ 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 نے اجازتاں دے دیتیاں اللہ پاک نے حکم دے چھڑیا میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے گھروں توحید دا کام کرنا شروع کر دیتا اپنے گھروں دعوت دا آغاز کر دیتا میں قربان جاواں میرے سونے ابراہیم نے اپنے ابو نو اج کر کے دعوتاں دتیاں نے انداز اینا پیارا اپنایا ادب والا محبت والا پیار والا شفقت والا اینا خشیت والا انداز اپنایا ہے اللہ نو پسند آیا رب نے قرآن دا حصہ بنا چھڑیا
اللہ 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 فرماندے نے حضرت ابراہیم نے اپنے ابو نو کیویں سمجھایا کیویں دعوت دیتی اللہ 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 حضرت ابراہیم فرماندے نے اذ قال لابیہ یا اباتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اللہ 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 حضرت ابراہیم فرماندے نے اے میرے ابو جان اے بتاں دے بنے ہوئے اے مٹی دے بنے ہوئے بتاں دی پوجا کیوں کر دے ہو اے لکڑی دے بنے ہوئے بتاں دی پوجا کیوں کر دے ہو اے پتھراں دیاں بنیاں ہویاں مورتاں دی پوجا کیوں کر دے ہو اے سن دے بھی کوئی نہیں مالا یسمع اے سن دے بھی کوئی نہیں ولا یبصر اے ویکھ دے بھی کوئی نہیں ولا یغنی عنک شیئا اے تہانوں نفع بھی نہیں دے سکدے اے تہانوں فائدہ بھی نہیں دے سکدے ایمان والے مینوں بول کے دسنا اج بھی نفع دین والا کون ہے اللہ اللہ او میاں بھاویں جناب آدم دا دور ہوے بھاویں جناب نوح دا دور ہوے بھاویں قوم عاد دا دور ہوے بھاویں سونے صالح علیہ السلام دا دور ہوے بھاویں ابراہیم دا دور ہوے بھاویں جناب والا سونے یعقوب تے سونے اسحاق دا دور ہوے بھاویں اسماعیل دا دور ہوے بھاویں سونے یوسف دا دور ہوے 1,24,000 کم و بیش پیغمبراں دا دور ہوے یا آج دا دور ہوئے قیامت تے آ سکدی ہے اللہ تو علاوہ اور کوئی نفع دا مالک ہو سکدا تے اللہ تو علاوہ اور کوئی میرے تیرے نقصان دا بھی مالک ہو سکدا اللہ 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 حضرت ابراہیم آندے نے ابو جی اے تہانوں نفع بھی نہیں دے سکدے انہاں دی پوجا کیوں پہ کر دیو سبحان اللہ توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام عرضہ کر دینے آندے نے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتابعنی اہدک صراطا سویا حضرت ابراہیم آندے نے ابو جی بے شک تسی میرے باپ بے شک تسی میرے والد کیونکہ رب نے مینوں نبی بنایا ہے اس واسطے گل میری مننی پوے گی پتہ ہے چلیا او نجات واسطے گل نبی دی مننی ضروری ہے بھاویں کوئی عام ہووے تے بھاویں نبی دا کوئی سکا باپ ہووے نبی دی اطاعت کرن تو بغیر کوئی ہور چارہ اور جدو نبی دے باپ دے واسطے اے شرط ضروری ہے کہ نبی دی گل مننی ہے تو پتہ چلیا ساری کائنات دے لوگاں واسطے بھی یہ کوئی قانون ہے کہ نبی دی گل مننی ہے اللہ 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 فتابعنی اہدک صراطا سویا اے میرے ابو جی میری گل مان لو رب تانوں سیدھا رستہ دکھا دے گا رب تانوں سیدھے رستے تے چلا دے گا فتابعنی میری گل مان لو اللہ اللہ سورت مریم دیاں میں ایتاں پڑھدا پیا واں تے باپ نے اگوں کی آکھیا باپ آندا قال اراغب انت ان آلہتی یا ابراہیم اے میرے ابراہیم ویکھی غور نال سوچ کے گل کری میرے بتاں دے بارے گل نہ کری میرے رباں دے بارے گل نہ کری اے میرے الہ نے انہاں دے بارے سوچ سمجھ کے گل کریں لا لم تنتہی لا ارجمنک وہجرنی ملیا
حضرت ابراہیم دا والد آندا ہے اے میرے پتر ابراہیم یاد رکھ لے اگر تو میرے بتاں تے بارے گلاں کرن تو باز نہ آیا وہجرنی ملیا اللہ واللہ میں پتھر مار مار کے تینوں سنگسار کر دیاں گا میں پتھر مار مار کے تینوں جانوں مار دیاں گا وہجرنی ملیا چل میرے گھروں چلا جا میرے گھروں نکل جا میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ سونیا میرے ابو نے تے میریاں دعوتاں ٹھکرا دتیاں نے ہن دس نہ میں کی کراں اللہ فرماندے نے چلنا اپنی قوم نو دعوتاں دینیاں شروع کر دے میں قربان جاواں حضرت ابراہیم ٹر پیندے نے جتھے ویکھیا کچھ لوگ جمانے قوم دے بندے جمانے اوتھے جا کے چلے گئے تے جا کے آندے نے ماں هذه التماثيل اللہ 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 سورت انبیاء جے اور کائنات دے رہنا لیو حضرت ابراہیم آندے نے اے میری قوم والیو اے مورتیاں کی نے انتم لہا آکفون اینا مورتیاں دے اگے تسی سجدے کر دیو اینا مورتیاں دے اگے تسی رکوع کر دیو اینا مورتیاں دے اگے تسی جھک دیو اے کی نے اینا دی حقیقت کیے اینا دی ویلیو کیے اینا دی اصلیت کیے ایتے کچھ بھی کوئی نہیں انہیں اگے تسی کیوں جھک دے ہو تے قوم والے آندے نے وجدنا بانا لہا عابدین اے ابراہیم اس مسئلے دے بارے ساڑے کل ہور گل نہ پوچھیں اسی تے بس یہ نہ جان دیاں ساڑے وڈے اے ہوئی کم کر دے آئے ساڑے آباؤ اجداد اے ہوئی کم کر دے آئے اسی بھی اے ہوئی کم کرنا ہے اسی تیری گل مننی اسی تیری گل نہیں مننی تے حضرت ابراہیم فرماندے نے لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین اے میری قوم والیو تسی میں تے تہاڈے آباؤ اجداد وی کھلی گمراہی دے اندر نے غلط رستے دے چارے ہو اے سدھا رستہ نہیں جے اے صحیح رستہ نہیں جے اللہ واللہ او جامعہ مسجد عمر دے رہن والیا اج جے تو کسے نو نماز دی دعوت دے میں تے اگو تینوں کوئی او گل کر دے وے تو اپنے دل تے گل لے لینا ہے تو بڑی ٹینشن لے لینا ہے ویکھنا رب دے نبیاں نو کہو جیاں گلاں کیتیاں اے قوم والے کہندے نے ام جیتا اے اللہ دے اے سونے ابراہیم سانو ایک گل تے دسنا سانو اس گل دا جواب تے دینا اللہ واللہ اللہ ام جیتا بالحق ام انت من اللاعبین سانو انج لگ دے تو ساڈے نال مذاق پیا کر دے سانو انج لگ دے تو ساڈے نال ٹھٹھا پیا کرنا ہے سانو انج لگ دے تو ساڈے نال شغل کر رہے ہیں مخول کر رہا ہے اللہ واللہ تے حضرت ابراہیم نے غصہ نہیں کیتا حضرت ابراہیم گھر جا کے نہیں بہ گئے بلکہ فوراً ہی اگو جواب دیندے نے آ فرماندے نے قال بل ربکم رب السماوات والارض میں تواڈے نال مذاق نہیں کردا اے لوگو اے سچی گل جے اے حقیقت گل جے کہ تہاڈا رب ہوئی ہے جس رب نے زمین بنائی ہے جس رب نے آسمان بنایا ہے الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین
اللہ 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 حضرت ابراہیم فرماندے نے قوم والیو میں گواہیاں دینا وا کہ رب آسماناں والا ہے، میں گواہیاں دینا کہ رب عرشاں والا ہے، میں گواہیاں دینا عبادت دے لے کہ اللہ ہے، میں گواہیاں دینا وا سجدے دے لے کلا ہے، میں گواہیاں دینا وا رکوع دے لے کلا ہے، میں گواہیاں دینا نظر و نیاز دے لے کلا ہے، اللہ ہی سارے کام کردا ہے، اللہ تو علاوہ کوئی بھی اختیار نہیں رکھدا۔ اللہ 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 حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے قوم والیو اے جڑے تسی بت بنائے ہوئے نے اے تے میرے دشمن نے، اللہ اللہ فإنہم عدو لی، اللہ اللہ اے میرے دشمن نے، اللہ رب العالمین، اللہ میرا بیلی ہے، اللہ میرا دوست ہے، اللہ میرا سجن ہے، میں تے اللہ نال یاریاں لا لیاں نے، اے تسی بتاں نو اپنا معبود سمجھے آئے، میں تے رب نو اپنا معبود سمجھے آئے، اللہ سے خلقانی میرا رب ہووے جن نے مینوں پیدا کیتا ہے، فہو یہدین میرا رب ہووے جن نے مینوں نبوت عطا کیتی ہے، والذی ہوا یطعمنی ویسقین میرا رب ہووے مینوں کھانا کھلاندا ہے، میرا رب ہووے جڑا مینوں پانی پلاندا ہے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ میرا رب ہووے جدوں میں بیمار ہو جانا تے مینوں شفاواں عطا کردا ہے۔ اوے کائنات دے رہن والے سمجھو سمجھو غور کرو، اللہ دا نبی بھی کہہ رہا ہے جدوں میں بیمار ہو جانا وا تے شفاواں کون دیندا ہے؟ بولو اللہ دا نبی کہہ رہا ہے جدوں میں بیمار ہو جانا تے شفاواں کون دیندا ہے؟ شفاواں دین والا اللہ جے، صحت دین والا اللہ جے، اللہ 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 دے نبی ابراہیم فرماندے نے جدوں میں بیمار ہو جانا تے اللہ مینوں صحت عطا کردا ہے، اللہ مینوں شفاواں عطا کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے جناب والا سورت بقرہ جے، سورت بقرہ دی آیت نمبر 260 نو پڑھ کے ویکھو، ایک دن حضرت ابراہیم علیہ السلام عرضہ کر دینے اللہ سونیا کیف تحیی الموتا، اللہ سونیا مردیاں تو زندہ کیویں کریں گا؟ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ فرما دینے اولم تؤمن، اے میرے سونے ابراہیم تیرا یقین کوئی نہیں اس گل تے؟ اللہ سونیا بلا میرا تے بڑی یقین ہے، ولیکن یتمئن قلبی، میں چاہنا میرے دل نو مزید اطمینان پہنچ جاوے کہ مردیاں نو زندہ کرن والا بھی اللہ کلا تو ہے۔ اللہ اللہ جدوں قیامت دا دن ہوئے گا اللہ مردیاں نو تو زندہ کرے گا، اے بے جان جدوں سارے مر جان گے، اے جسم مٹی نال مٹی ہو جان گے، اللہ دی کوئی آواز تے ساری کائنات دے لوگ اج کر کے کھڑے ہو جان گے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے رب سونے نے فرمایا اے میرے سونے ابراہیم چار پرندے لے لے، چار پرندے لے لے، انہاں نال محبتاں کرنیاں شروع کر دے، انہاں نال پیار کرنا شروع کر دے، توجہ کرے آجے، انہاں نال مانوس ہو جا، انہاں نو اپنے نال مانوس کر لے، انیاں محبتاں کر انیاں
ایڈیاں محبتاں کر کہ پرندے تیرے نال مانوس ہو جان توجہ کرے آجے اللہ فرماندے نے 4 پرندے لے کے انہاں نو جناب والا اپنا قریب کر لے تے حضرت ابراہیم نے 4 پرندے لے محبتاں کیتیاں اینیاں محبتاں کیتیاں او پرندے حضرت ابراہیم نو چھڑ کے جان واسطے تیار کوئی نہیں اج بھی تسی ویکھ دے ہو نا کئی لوکی جانوراں نال پیار کر کر کے جانوراں تے پرندیاں نو اپنے پیچھے لگا لیندے نے اپنے نال ملا لیندے نے اللہ فرماندے نے انہاں 4 پرندیاں نو ہن انج کرنا مختلف پہاڑاں تے چھوڑ کے آ جا حضرت ابراہیم نے انہاں 4 پرندیاں نو 4 مختلف پہاڑاں تے چھوڑ آئے نے تے اللہ فرماندے نے انج کر کے ہن انہاں 4 پرندیاں نو آوازاں مارنا اینیاں محبتاں کیتیاں جناب ابراہیم نے انہاں پرندیاں دے نال سونے ابراہیم نے آوازاں ماریاں 4 پرندے دوڑ کے حضرت ابراہیم کو لے آ گئے اللہ اللہ تے اللہ فرماندے نے اے میرے سونے ابراہیم اے تھوڑی جی تو انہاں اتے حکومت کیتی ہے انہاں دے دل موئے نے اے تھوڑی جی کوشش کیتی ہے تو عارضی انہاں دا مالک بنیا ہے نا تو انہاں نو آواز ماری ہے تے اے اپنے مالک دے حکم تے دوڑ دے آئے نے تے جدو میں حقیقی مالک ہاں میں رب جدو آواز ماراں گا تے سارے کیوں نہیں دوڑ کے میرے کو لاؤں گے اللہ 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 قیامت والے دن کیوں نہیں سارے میرے کو اچھا تو دوسرا ویسے مفسرین نے ادا اے میں نہ لکھیا ہے اس طرح واقعہ لکھیا اللہ نے فرمایا ہے میرے ابراہیم 4 پرندیاں نو ذبح کر لے انہاں دے ٹکڑے ٹکڑے کر لے انہاں دے گوشت دے ٹکڑے مکس کر کے مختلف جگہ تے چھوڑا 4 پہاڑاں تے پھر انہاں نو میں رب دے حکم نال آواز مار میں رب دنیا تے اپنی کریمی تے اپنی ربوبیت تینو دکھا دینا چاہنا وا کہ میں رب اس طرح مردیاں نو زندہ کرن تے قادر ہاں حضرت ابراہیم نے آوازاں ماریاں 4 دے 4 پرندے دوڑ کے حضرت ابراہیم دے کو لے آ گئے سبحان اللہ سبحان اللہ اے ہے میرا سونا اللہ حضرت ابراہیم علیہ السلام سبحان اللہ غور کرنا توجہ کرنا عرضہ کر دینی ہے میرے سونے اللہ میں اپنے ابو نو دعوت دیتی میرے ابو نے میری دعوت نو قبول نہیں کیتا اے میرے سونے مولا میں اپنی قوم نو دعوت دیتی ہے میری قوم نے بھی میری دعوت قبول نہیں کیتے اللہ سونے ہن میں کی کراں اللہ فرماندے نے ایک ہور انداز نال انہاں نو سمجھا کے ویکھنا شاید سمجھ جاون اللہ سونے میں کی کراں اللہ پاک نے فرمایا اے میرے سونے ابراہیم جدوں رات شروع ہو جاوے جدوں رات پہ جاوے تے پھر کی کرنا اللہ سونے را کوکبا حضرت ابراہیم نے آسمان والے ویکھیا ایک تارا نظر آیا حضرت ابراہیم نے سمجھاؤن دے ارادے نال آپ نے فرمایا ہاذا ربی اے ستارہ میرا رب تھوڑی دیر تو بعد ستارہ غائب ہو گیا حضرت ابراہیم فرماندے نے اوے میری قوم دے رہن والےو جڑا غروب ہو جائے جڑا غائب ہو جائے او رب ہو سکدا جڑا ڈوب جائے بولو رب ہو سکدا اللہ اللہ او رب ڈوبدا نہیں رب تے ڈوبن والے آنو تار چھڑ دائے اللہ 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 حضرت ابراہیم آندے نے اللہ سونے ہن کی کراں اللہ فرماندے نے چن والے ویکھ کے ہوئی گل کر دے حضرت ابراہیم نے ویکھیا چن نظر آ رہا ہے آ فرماندے نے چن میرا رگ رب تھوڑی دیر تو بعد او چن بھی غروب ہو گیا تے حضرت ابراہیم آندے نے اللہ سونیا اے چن بھی غائب ہو گئے سانو ہدایت دے سانو سیدھا رستہ دکھا دے پھر صبح ہوئی ہے سورج نو ویکھیا سورج بھی غائب ہو گیا ہے اللہ شام ہوئی سورج غروب ہو گیا حضرت ابراہیم کہندے نے نہ ستارہ رب ہو سکدے نہ چن رب ہو سکدے نہ سورج رب ہو سکدا ہے رب تے او ہوئی ہے جس رب نے انہاں ساریاں مخلوقاں نو پیدا کیتا ہے
रब ते होवे सुभान अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। गौर करना, तवज्जो करना। मैं अर्ज करना चाहना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम इन करके कौम वाले मुख्तलिफ तरीक़े नाल समझा रहे ने, मगर कौम वाले हजरत इब्राहीम दी दावत नूं कबूल नहीं कर रहे। अल्लाह सोने मैं हुण की करा? अल्लाह फरमांदे ने हुण इंज करना, दलील पूरी कर, हुज्जत पूरी कर। अल्लाह सोने हुज्जत किवें पूरी करनी है? अल्लाह अल्लाह कौम वाले मेले ते जान लगे ने ते हजरत इब्राहीम आंदे ने तल्लाहि ला अकीदन्ना असनामकुम बादा अन तुवल्लू मुदबिरीन। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत इब्राहीम ने हुण जनाबे वाला हुज्जत पूरी करनी है। वो किवें पूरी करनी है? ए कौम वाले मेले ते जान लगे ने, आंदे ने इब्राहीम तू भी साडे नाल मेले ते आना। हजरत इब्राहीम आंदे ने मैं नहीं जा सकदा। जदों कौम वाले चले गए, हजरत इब्राहीम ने कुहाड़ा हाथ अंदर पकड़ लिया। जिस जगह ते इन्हां दे सारे रब मौजूद सन, बुत मौजूद सन, उन्हां बुतां दे कोल चले गए ते जाके हजरत इब्राहीम पुछदे ने लै भी तुसी मुश्किल कुशा जे? अल्लाह अल्लाह। हजरत इब्राहीम ने पूछया दसो तुसी मुश्किल कुशा जे? आवाज कोई नहीं आई। हजरत इब्राहीम बुत किदों बोलदे ने, मिट्टी कदों बोलदी है? अल्लाह अल्लाह। इन्हां अंदर जान होवे ते बोलन, इन्हां अंदर ताकत होवे ते बोलन। हजरत इब्राहीम आंदे ने दसो तुसी हाजत रवा जे? आवाज जवाब कोई नहीं आया। आ फरमांदे ने दसो बेटे तुसी देंदे जे? जवाब कोई नहीं आया। हजरत इब्राहीम फरमांदे ने दसो रिज़्क तुसी देंदे जे? जवाब कोई नहीं आया। हजरत इब्राहीम फरमांदे ने दसो इज्जतां तुसी देंदे जे? जवाब कोई नहीं आया। हजरत इब्राहीम फरमांदे ने दसो तुसी रब जे? जवाब कोई नहीं आया। और दसो तुसी इबादत ते लायक जे? जवाब कोई नहीं आया। ये सारे खामोश ने। मैं कुर्बान जावा ये तरह तरह दे सामने जेड़े फल पै ने। हजरत इब्राहीम फरमांदे ने ए फल क्यों नहीं खांदे? ए तुहाडे सामने खाने रखे हुए ने, ए नजरों नियाज ए क्यों नहीं खांदे? अल्लाह अल्लाह। सारे बुत खामोश ने। हजरत इब्राहीम ने फजाअलहुम जुज़ाज़ा। हजरत इब्राहीम ने इंज तौहीद वाला कुल्हाड़ा पकड़िया। अल्लाह अल्लाह उन्हां दे टुकड़े टुकड़े कर दिते। किसे दा बाजू तोड़ दिता, किसे दी गर्दन वड़ दिती, किसे दा पैर वड़ दिता, किसे दा नक वड़ दिता, किसे दा कन वड़ दिता, किसे नू लुला कर दिता, किसे नू लंगड़ा कर दिता। जेड़ा सारियां तो वड्डा बुत सी कुल्हाड़ा दे कंधे ते रख दिता। जदों वापस आए ने ये जल्दी जल्दी आंदे ने जाके अपने बुतां दी पूजा ते करिए। जदों बुत खाने अंदर पहुंचे ने वेखदे ने इन्हां दे बुतां दा बुरा हाल होया पिया है। इन्हां दे माबूदां दे टुकड़े टुकड़े होए पे ने, इन्हां दे रब्बां दे टुकड़े टुकड़े कोई कर गया है। अल्लाह अल्लाह। ये सारे जने परेशान ने, आंदे ने साडे रब्बां दे नाल ए हाल किन्ने कीता? साडे रब्बां दा ए हशर किन्ने कीता? अल्लाह अल्लाह अल्लाह। इन्हां विचों कुछ लोगां ने आख्या समेना फतई यज़कुरहुम। एक नौजवान नूं असीं सुनदे हुंदे आ, ओ नौजवान अक्सर दावत देंदा है सानू कि ए बुत झूठे जे, ए बुत कुछ नहीं कर सकदे जे, ए बुत जनाबे वाला खुदा नहीं हो सकदे, ए बुत रब नहीं हो सकदे। ए सारे कहंदे ने उस नौजवान दा नाम की है? ए कहंदे ने युकालु लहू इब्राहीम। उच्ची कह दो
اے آندے نے اس نوجوان نو ابراہیم کہندے نے اس نوجوان دا نام ابراہیم ہے اللہ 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 آندے نے بلا کے لے آؤ حضرت ابراہیم نو بلا کے لے آندا گیا آندے نے ابراہیم اے ساڈے بتاں دے نال اے حشر تو کیتا ہے تے حضرت ابراہیم آندے نے فسالوہم ان کانوا ینطقون انہاں کولوں اپے پوچھ لو کہ تھوڑا حشر یا کنے کیتا ہے اللہ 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 توجہ کرنا منظر ویکھیا جے او میاں جدوں بندہ جھوٹا ہووے او دے کول دلیل کوئی نہ ہووے او دے بندہ سر جھکا لیندا ہے اگر انہاں کول دلیل ہوندی جواب ضرور دیندے اے آندے نے ابراہیم تو وی تے جاندا اے نہ اے بول دے کوئی نہیں اے سن دے کوئی نہیں اے گلاں کوئی نہیں کر دے تے حضرت ابراہیم آندے نے اف لکم افسوس تہاڈے تے او تسی سمجھدے کیوں نہیں جڑا بولدا نہ ہووے جڑا سندا نہ ہووے جڑا گلاں وی نہ کر سکدا ہووے او رب وی ہو سکدا او رب وی بولو ہو سکدا اللہ اللہ اور رب تے ہووے جڑا ساری کائنات دی سندا ہے رب تے ہووے جڑا آندا یجیب دعوت الداعی زادان بھاویں صبح ہووے بھاویں شام ہووے بھاویں دن ہووے بھاویں رات ہووے بھاویں گورا ہووے بھاویں کالا ہووے بھاویں چھوٹا ہووے بھاویں بڑا ہووے جدوں بھی میرا بندہ مینوں پکارے میں رب سندا واں بولو اللہ سارے آندے اللہ سندا ہے تے اب حضرت ابراہیم فرماندے نے تسی آندے ہوئے گلاں نہیں کردے سندے نہیں تے جدوں سندے نہیں تے پھر انہاں نو اپنا رب کیوں من لیا ہے اللہ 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 توجہ کرنا ہے پتہ کی آندے نے ہر کو وانصروا الہۃکم انج کرو ابراہیم نو اگی اندر جلا دیو اپنے معبوداں دی مدد کرو وانصروا الہۃکم ساڈا معبود ہوئے جڑا ساڈی مدد کردا ہے تے انہاں دے معبود نے جڑے اپنے معبوداں دی مدد کردے پے نے اللہ دے نے وانصروا الہۃکم اپنے معبوداں دی مدد کرو انج کرو نمرود کل لے جو ابراہیم نو اللہ نوجوانو جوانی ہووے تے توحید والی جوانی ہووے تے رب دے ذکر والی جوانی ہووے تے رب دے پیار والی جوانی ہووے تے رب دی محبت والی جوانی ہووے تے رب دی یاد والی میں قربان جاواں میں کائنات دے سارے جواناں دیاں جوانیاں وار دیواں سونے جوان ابراہیم دی جوانی تو اللہ اپنے ابو نال بھی ٹکر لئیے قوم نال بھی ٹکر لئیے برادری نال بھی ٹکر لئیے اللہ پیرا اندر لغزش نہیں آئی جے پیر ڈگمگائے نہیں جے اور وقت دے بادشاہ دے سامنے جا رہے نے تے انج جا رہے نے کہ بڑے اطمینان تے سکون نال جا رہے نے چہرے تے خوف کوئی نہیں چہرے تے ڈر کوئی نہیں او میاں جڑا سچا ہوندے او کسے کولو نہیں ڈردا او کلے رب کولو ڈردا ہے جڑا سچا ہوندا ہے آندے نے تینوں نمرود کول لے جانا ہے آ فرماندے نے چلو چلیے تواڈے بادشاہ کول نو چلے چلنے آ اونوں وی ویکھ لینے آ اللہ اللہ غور کرنا توجہ کرنا اللہ اکبر کبیرہ جس ویلے نمرود دے کول آ گئے تے حضرت ابراہیم علیہ السلام سامنے کھڑے نے اے آندا ہے ہاں بھئی دس نا نوجوانا تو کہنا ہے میرا رب کوئی اور ہے ساڈا رب کوئی اور ہے اے معبود رب نہیں اے بت رب نہیں میں رب نہیں حضرت ابراہیم فرماندے نے ہاں ربی الذی یحیی و یمیت
حضرت ابراہیم فرماندے نے میرا رب ہی ہووے جڑا جدوں چاہے کسے نو موت دے دے وے، میرا رب ہی ہووے جڑا کدوں چاہے کسے نو پیدا کر دے وے، میرا رب زندگی تے موت دا مالک ہے، اے کہندا ہے زندگی تے موت دا تے میں بھی مالک ہاں۔ انہیں جیل وچوں 2 قیدی منگوائے، جڑے قیدی نے رہا ہونا سی انہوں اس ظالم نے پھانسی تے لٹکا دیتا، تے جڑے قیدی نے پھانسی لٹکنا سی اس قیدی نو رہا کر دیتا۔ آندا ویکھے ابراہیم میں بھی زندگی دے سکدا، میں بھی موت دے سکدا، اگلی گل کر۔ تے حضرت ابراہیم آندے نے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، اچھی کہہ دیو۔ حضرت ابراہیم آندے نے اچھا جے اے گلے تے میرا رب تے ہووے جیڑا سورج مشرق ولیوں نکال دائے، اگر تو رب فاتی بہا من المغرب، پھر مشرق دی بجائے تو سورج نو مغرب والوں نکال کے دکھانا، فبہت الذی کفر۔ حضرت ابراہیم نو اللہ پاک نے مناظرے دی بڑی صلاحیت دیتی سی، ایسا سوال کیتے اس ظالم دا منہ بند ہو گیا۔ فبہت الذی کفر، نمرود کل ہور کوئی جواب کوئی نہیں، نمرود کل ہور کوئی حل کوئی نہیں۔ آندا انج کرو اے تے بڑا وڈا ہی گستاخ ہو گیا ہے، جلدی کرو اگ جمع کرو، جلدی کرو لکڑا جمع کرو، جلدی کرو ایک خندق کھودو، جلدی کرو ایک چولہا تیار کرو۔ اللہ اللہ دے واسطے اگ تیار ہو رہی ہے، اے توحید دے نوجوان واسطے، توحید والے جناب والا جوان نو جدو رب خاطر مارا پیندیاں نے اودوں پوچھو انہوں کہنیاں لذتاں ملدیاں نے، اودوں پوچھو انہوں کنے مزے ہوندے نے۔ جے یقین نہ آوے تے میرے سونے بلال نو ویکھ لو، تپدے کولیاں تے لیٹ کے بھی کہندے نے آہادن اللہ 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 میں قربان جاواں گل مکدی مکاواں۔ اے نمرود کہندے اے دے واسطے بہت بڑی اگ تیار کرو، ابراہیم نو اگی اندر سٹیا جائے گا۔ اللہ اللہ حضرت ابراہیم واسطے بڑے پیمانے تے اگ تیار کیتی گئی ہے، ہن قریب حضرت ابراہیم نو اگی اندر سٹیا جانا ہے۔ آسمانہ دے فرشتے بھی روندے پے نے، اللہ سونیا اج تیرے خلیل نو اگی اندر سٹیا جائے گا، اج تیرے ابراہیم نو اگی اندر سٹیا جائے گا۔ حضرت جبرائیل دوڑ کے آئے نے، آندے نے ابراہیم جے میرے لیک کوئی خدمت ہووے تے خادم حاضر ہے۔ حضرت ابراہیم فرماندے نے اے جبرائیل ذرا سیڈ تے ہو جا، اج میں تیرے نال بھی گل نہیں کرنی، اج میں او دے نال ڈائریکٹ گلاں کرنیاں نے جس رب نے تینوں بھیجیا ہے۔ اللہ اللہ جبریل واپس چلے گئے نے، عرضاں کردے نے اللہ سونیا ابراہیم آندے نے اج میں ڈائریکٹ اللہ نال آپ گل کرنی ہے۔ اللہ نے آوازاں ماریاں اے میرے سونے ابراہیم کیڑی گل کرنا چاہنا ہے؟ حضرت ابراہیم نو انی دیر تک اج جھولا جھلا کے اگ دے اندر سٹ دیتا گیا تے حضرت ابراہیم آندے نے حسبی اللہ حسبی اللہ۔ اے جبرائیل اج مینوں تیری مدد دی بھی لوڑ کوئی نہیں، اے فرشتو اج مینوں تہاڈی مدداں دی بھی لوڑ کوئی نہیں، اج میریاں مدداں آپ ہی میرا اللہ کرے گا۔ جس اللہ دی توحید دی خاطر میں گھر چھوڑیا، جس اللہ دی توحید دی خاطر میں ابو نو دشمن بنایا، جس اللہ دی توحید دی خاطر میں قوم والیاں نال متھا لایا، جس اللہ دی توحید دی خاطر میں نمرود نال ٹکر لئیے، اج آپ ہی اوہی اللہ مینوں بچاوے گا۔ میں قربان جاواں رب نے آسماناں تو بارش نہیں بھیجی
جے رب چاہندا بارش بھیج کے اگ نو بجھا سکدا سی رب چاہندا اندھیری بھیج کے اگ نو اڑا سکدا سی لیکن رب نے آکھیا اے میرے ابراہیم تو میریاں محبتاں دی مثال زمین تے قائم کر چھڈیے تے میں رب اپنیاں محبتاں دی مثال آسماناں تے قائم کراں گا اللہ سونیا تو کی کریں گا اللہ فرماندے نے کل نا یا نارو کل نا یا نارو کونی بردم و سلامن علی ابراہیم انشاءاللہ اگلے جمعے تھی گل کے شروع کریں گے وآخر دعوانا الحمدللہ.